جماعت اسلامی تے پی ٹی I دی احتجاج دی کال۔ پنڈی توں اسلام آباد آن آلے راستے جزوی بلاک، میٹرو سروس وی بند۔ فیض آباد دے مقام تے راولپنڈی جان آلے راستے کنٹینرز لاہ کے بند کر دتے گئے تے مری روڈ تے چاندنی چوک تے سکھست روڈ تے کنٹینرز پہنچا دتے گئے۔ ترجمان جماعت اسلامی دا کہنا اے کہ بجلی دے بھاری بلاں تے مہنگائی دے خلاف دھرنا ضرور ہوئے گا تے قافلے اسلام آباد دی طرف رواں دواں نیں۔ امیر جماعت اسلامی حافظ نعیم الرحمن تے نائب امیر لیاقت بلوچ اسلام آباد موجود نیں۔ لیاقت بلوچ دے گھر چھاپے چ دو ملازمین نوں حراست وچ لے لتا گیا۔ جماعت اسلامی نے لاہور، گجرات، وہاڑی، سرگودھا، حافظ آباد تے فیصل آباد توں متعدد کارکناں نوں حراست وچ لتے جان دا دعویٰ کیتا اے۔ دوسری جانب پی ٹی I نے بانی پی ٹی I گرفتار کارکناں دی رہائی تے مہنگائی دے خلاف احتجاج دا اعلان کیتا اے۔ علاوہ ازیں انتظامیہ دا دسنا اے کہ احتجاج دے پیش نظر اسلام آباد وچ میٹرو سروس بند کر دتی گئی اے۔ میٹرو سروس آئی جے پی سی پاک سیکریٹریٹ تک بند کیتی گئی اے۔ دہشت گردی دے پیش نظر دفعہ 144 لائی گئی اے، خلاف ورزی تے سختی نال نمٹا جائے گا، وزیر اطلاعات پنجاب۔ صوبائی وزیر اطلاعات دا کہنا اے کہ احتجاج تے دھرنے دے نام تے شہریاں دی زندگیاں اجیرن بنان دی اجازت نہیں دے سکدے۔ دفعہ 144 دی خلاف ورزی کرن آلیاں توں سختی نال نمٹا جائے گا۔ ایہناں دا کہنا سی کہ جو جماعت 2014 توں سڑکاں تے اے، تن دن گھراں چ آرام کر لوے۔ پی ٹی I دی سیاسی تاریخ سڑکاں تے چوک چوراہواں دے گرد ہی گھم رہی اے۔ عظمیٰ بخاری دا کہنا سی کہ اڈیالہ جیل چ بیٹھے قیدی the mission ہی دھرنا دے ذریعے اقتدار پہنچانا اے۔ 2.5 گھنٹے دی بھکھ ہڑتال ہی سوٹ کردی اے۔ 3 توں 7 آلی ٹائمنگ تہاڈے لوکاں لئی بہتر اے۔ ایہناں دا مزید کہنا سی کہ دھرنا پارٹی دے کول احتجاج تے دھرنے لئی خیبر پختونخوا موجود اے۔ بنوں چ ہون آلے افسوسناک واقعے چ ہن وی قوم دے بہت سوالات نیں۔ P T I secretariat D cell کرن دی درخواست تے فریقین نوں نوٹسز۔ ہائی کورٹ نے پاکستان تحریک انصاف دے مرکزی سیکریٹریٹ نوں ڈی سیل کرن لئی دائر درخواست تے فریقین نوں نوٹسز جاری کردے ہوئے جواب طلب کر لتا۔ جسٹس امن رفعت امتیاز نے کیس دی سماعت کردے ہوئے میٹروپولیٹن کارپوریشن نوں دیگر نوٹسز جاری کر دتے۔ دوران سماعت پی ٹی I دی جانب توں وکیل غلام مرتضیٰ عدالت دے روبرو پیش ہوئے۔ ایہناں نے دسیا اے کہ پی ٹی I مرکزی سیکریٹریٹ نوں میٹروپولیٹن کارپوریشن توں سیل کر دتا گیا، نہ ہی کوئی نوٹس ملا، نہ ہی کوئی اطلاع، بس آئے تے دفتر سیل کر دتا۔ فائر اینڈ سیفٹی انتظامات نہ ہون دا کہہ کے دفتر سیل کر دتا گیا۔ بعد ازاں عدالت نے فریقین نوں نوٹسز جاری کردے ہوئے سماعت آئندہ ہفتے تک ملتوی کر دتی۔ منتخب نمائندے بجلی چوری روکن وچ حکومت دی معاونت کرن۔ وزیر اعظم شہباز شریف توں خیبر پختونخوا دے ارکان قومی و صوبائی اسمبلی نے ملاقات کیتی، جس دوران گفتگو وچ شہباز شریف نے کہیا اے کہ بجلی دے شعبے وچ اصلاحات وچ ارباں روپے دی چوری دے خاتمے لئی کوششاں، حال ہی وچ غریب و متوسط طبقے نوں بجلی دے بلاں وچ بڑا ریلیف فراہم کیتا۔ ایہناں نے کہیا اے کہ خیبر پختونخوا بالخصوص ضم شدہ اضلاع دی ترقی حکومت دی اولین ترجیح اے۔ ضم شدہ اضلاع اچ صحت و تعلیم دی معیاری سہولیات نوں یقینی بناواں گے۔ وزیر اعظم شہباز شریف نے نائب وزیر اعظم اسحاق ڈار دی سربراہی اچ خیبر پختونخوا دے مسائل دا پائیدار حل تلاش کرن لئی کمیٹی قائم کرن دا وی حکم دے دتا۔